الرحمن الرحیم نحمدہ ونصلی ونسلم علی رسولہ النبی الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی فی کلامہ وذکرہم بایام اللہ صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما صلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ واصحابکہ یا حبیب اللہ صلاۃ والسلام علیکہ یا رحمۃ للعالمین وعلی آلکہ واصحابکہ یا خاتم النبیین۔ ماشاءاللہ جی، انتہائی خوبصورت محفل پاک اور انتہائی باذوق لوگ، اور بڑی خوشی ہوئی ہے کہ میں اپنے ہم مزاج اور ہم عقیدہ لوگوں میں بیٹھا ہوں، تو بندہ پورا فریش ہو جاتا ہے جب اسے پتہ چلتا ہے جنہوں نے میں سنانا ہے نا جی انہوں دا بھی وہی نظریہ جڑا ساڈا ہے، کہ جی ویچ پتہ لگ جائے انہیں کوئی پیڑا جہا منہ لے کے جھوٹ بیٹھی ہے، وہ پھر ٹینشن ہو جاتی بھی یار انہیں کوئی کھچ مارنی ہے تو کام خراب ہونا ہے نا۔ وہ اسی ایک جگہ تقریر کرن چلے گئے، تسی بھی نال ہی سی، وہ پتہ کی نام سی، وہ پنڈ سانگیاں والا سی شاید، کی وہ بڑا اوکھا انج ہوئے کدی انج ہوئے کدی، میں کہنے کوئی چول مارنی انہیں پھر ماری چول، تو اس نے بکواس کی صحابہ کرام کے بارے، تو ہم نے اس کی وہ حالت کی کہ الحمدللہ 5 کے 6 دن بعد اس نے آ کے توبہ کی، اس نے معافی مانگی، اور وہ اب جائے نا کبھی اس علاقے میں کہنا چاہ میرے کو پیو جائے، تو میں اسے کہتا ہوں کہ اب تو شان صحابہ پہ کام کر، تیری یہی چاہے، تو کسی کے ذہن میں کہیں کو بات آئے نا تو بول پہ ہو جائے بچ، یہ نہ بعد وچ نہیں کہنا جی انج ہویا تے انج ہویا تے انج ہویا، نہیں انج انج والی گل نہیں، جتھے آئے اتھے بول پینا، ذرا ماحول بن جاتا ہے، پھر سانوں بھی ذوق آ جاتا ہے، تو ذرا خاص اللہ کا کو کرم ہو جاتا ہے ہمارے اوپر بھی۔ قبلہ نے شان صحابہ پہ خدمت کی ہے، اور اس بزرگی میں عرصے سے یہ کام کر رہے ہیں، آپ احباب جوانی کے عالم میں کر رہے ہیں کام، قبلہ کر رہے ہیں اور آپ کر رہے ہیں، تو یہ بڑی خوش بختی ہے، ورنہ گندے کیڑے تو جگہ جگہ ہیں، ان کا منہ توڑنے کے لیے اگر ہمارے بزرگ بھی جوان بھی کھڑے ہیں نا جی، تو مبارک ہو آپ کو مبارک ہو، پھر اگر آپ کھڑے ہیں نا جی تو سبحان اللہ۔ اور صحابہ کرام کیا، میرا یہ موضوع نہیں ہے، میں 2-4 منٹ اس پہ کر کے اپنے موضوع پہ آ جاؤں گا۔ قرآن کہہ رہا ہے اولئک ھم الراشدون، آپ کو ڈگری دی ہے نمل نے، آپ کو ڈگری دی ہے آکسفورڈ نے، آپ کو الازہر نے، مدینہ یونیورسٹی نے، آپ کو کسی بھی جامعہ نے دی ہے، میں آپ کا نام نہیں لیتا، اگر آپ کو اچھا لگے برا لگے، صحابہ کو ہدایت پر ہونے کی ڈگری خود خدا نے عطا فرمائی ہے، اولئک ھم الراشدون ہے۔ میری بات یہ لڑ سے باندھ نہیں ہے، وہ فلانے نے آ کیتا ٹمکانے نے آ کیتا، تو ماما لگنا، اللہ کو نہیں پتا تھا اس نے یہ کیا وہ کیا، یا اس نے یہ کرنا یا وہ کرنا ہے؟ اب میری بات سمجھ نہیں آپ کے نہیں، اللہ کو نہیں پتا تھا، اللہ نے فرمایا یہ علماء بیٹھے ہیں، استاذ العلماء بیٹھے ہیں، اولئک بھی جمع، ہم بھی جمع، راشدون بھی جمع، تو اتے پھر الف لام، 3 جمع تو اتے الف لام، تیرا اندر کلیجہ پاٹ نہیں جاندہ بغیرت انسان کہ تو ادھر ادھر کی بات کرے؟ قرآن کہہ رہا ہے اولئک بھی جمع، ہم بھی جمع، راشدون بھی جمع، اوپر الف لام ہے۔ آپ سمجھ رہے بات کی نہیں سمجھ رہے؟ یہ 3 جمع اور چوتھا الف لام اگر استقراق کا لے تو جمع 4 ہو گئی، کہ رب مور لگائے کہ یہ ہدایت یافتہ جماعت ہے، یہ ہدایت یافتہ ٹولہ ہے۔ اور اگلی بات ہے، مجھے میرے پیر صاحب نے بتایا جی فلانا صحابی ٹھیک نہیں ہے، مجھے میرے فلانے نے بتایا، تینوں تیرا پیر دسے تے تیرا پیر سکھائے تے تینوں اہل بیت دا ادب آ جاندا، تے جنہاں نو آمنہ دے لال نے آپ اہل بیت دا ادب سکھایا سے،
سکھایا انہیں ادب نہیں آیا. وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ. صرف کتاب ہی نہیں سکھائی, تو کلی سکھی وہ بھی پوری نہیں, انہوں نے تزکیہ قلب بھی کیتا, اندر بھی صاف کیا نا. فیصلہ کر دوں, جسے رب سکھائے الرحمن واللہ والقرآن, جسے رب سکھائے, جن کا معلم خود رب ہے, جنہیں رب نے سکھایا, اس پیارے آقا نے ابو بکر کو سکھایا. میری گل تو تسی ضائع نہ کرے ہو, جو جوان بچے طرح توجہ کرو. میرے ساڈے تے بزرگ انج دینا تے ساڈے جوان تانوں, ساڈے تے بزرگ انج دینا ساڈے جوان تہاڈا کی حال کرن گے. میں سوال کرنے لگا ہوں. ایک بندہ ہے, یہ بندہ ہے, میں کسی کی نہیں بات کر رہا, میری قوم کو مٹھی نہیں, ٹھیک ہے, میں گزارے لے کے آیا. ایک مثال ہے, اپنے تے کیڑی تگڑیاں برادریاں 4-5 نے, چیمے, چٹھے, ورک. اے ورکاں دا بندہ ہوئے, چیمیاں دا بندہ ہوئے, گل کرنی جی میری ایمانداری دے نال, میرے تے تہاڈے وچ پیا جے, قرآن فیصلہ تسی کرنا جے. اے چیمیاں دا, چٹھیاں دا, ورکاں دا, راواں دا, کھرلاں دا, رجپوتاں دا بندہ ہوئے. جے رجپوتاں دا تے گھر بیگم بھی رجپوتاں دی تھی, چٹھیاں دا تے گھر بیگم بھی چٹھیاں دی. عمومی طور تے جی رجپوتاں دا بندہ ہوئے, چٹھیاں دا بندہ ہوئے, تے گھر دھی بھی کسے رجپوت دی ہوئے, تے ایک بندہ جا کے او دے بوئے تے روڑے مار آئے, تے او جڑا رجپوت گھر دا مالک انہوں ککھ بھی نہ ہوئے, او دی رجپوتی تے بھی فٹے ہی منہ ہے. نہیں سمجھن ڈے, تینوں سمجھ آئی کہ نہیں آئی؟ ورکاں دا بندہ ہے تے جا کے او دی زنانی اتے ایک بندہ بوہا سٹ آئے, تے ورک صاحب اپنی لہر چونے اٹھن, ورکاں دا بندہ ہے, چٹھیاں دا بندہ ہے, رجپوتاں دا بندہ ہے, تے گھر بھی رجپوتاں دی تھی. ورکاں دا بندہ ہے تے گھر بھی رجپوتاں دی, ورکاں دی تھی. انجی ہے, چٹھیاں دا ہے تے گھر بھی چٹھیاں دی تھی. او دے اوتے سٹے آئے بوہا کسے بندے نے, تے ورک صاحب آپ بھی تگڑے ہون, سہندے ہون, اس بندے کو کچھ نہ کہیں تو او دی ورکی کدھر گئی, تو او دا چٹھا ہونا کدھر گیا, تو او دا راہ ہونا تے رجپوت ہونا کدھر گیا. اے وے رجپوتاں دی تھی, اے وے ورکاں دی تھی, اے وے کھرلاں دی تھی. ایک بننے تھی ہوئے نبیاں دے امام دی. تو ڈب کے نہیں مردا, تو بغیرت انسان. ایک طرف بیٹی ہو نبیوں کے امام کی, شوہر راجپوت ورک تے کھرل نہیں. توجہ کرنا, شیر خدا تے بوہا سٹ جائے کوئی بندہ تے شیر خدا گل ہی کوئی نہ کرے, تیرا مطلب ہے یا بوہا نہیں ڈگیا. میری گل سمجھو نا, یا تے پھر بوہا نہیں ڈگیا, یا تیرا مذہب جھوٹا ماننا پڑے گا. رب کعبہ کی قسم ہے, نبی کی بیٹی شیر خدا کے گھر میں ہے, جڑا خیبر دا بوہا چک لیندا او دے کول اپنا بوہا نہ چکیا گیا. تہاڈے کو پلے پئی گل کہ نہیں پئی؟ ایویں ٹکسلے چھڈے نے نا مار مار چولاں جی, انج ہو گیا تے انج ہو گیا, یہ ہو گیا تے وہ. جی شیر خدا ہوئے. اچھا میں کسی تے اعتراض نہیں کرن لگا, میرا ایک سوال ہے, میں کر سکدا کہ نہیں؟ تہاڈا پتر ہوئے, تہاڈا پتر ہوئے تے چوراں تے ڈاکواں دی لڑائی ہون ڈئی ہوئے آپس وچ, چوراں دی ہون ڈئی ہوئے لڑائی, فیصلہ تسی کرنا. جاگن ڈے چوراں دی تے ڈاکواں دی ہون ڈئی ہوئے لڑائی,
ਤੇ ਤੁਹਾਡੇ ਦੋ ਪੁੱਤਰ ਹੋਣ ਤੇ ਤਲਵਾਰਾਂ ਲੈ ਕੇ ਇੱਕ ਚੋਰ ਦੇ ਬੂਹੇ ਅੱਗੇ ਖਲੋਤੇ ਹੋਣ, ਖਲੋਂਦਾ ਹੋ ਗਿਆ? ਕਿਉਂ? ਕਿਉਂ ਨਹੀਂ ਖਲੋਂਦੇ ਨੇ? ਆਪਾਂ ਚੋਰਾਂ ਦੀ ਰਖਵਾਲੀ ਨਹੀਂ ਕਰੀਦੇ। ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਤੇਰੀਆਂ ਚਵਲਾਂ ਹੀ ਨੇ, तेरियां चवला ही ने, तेरियां खच्चा ही ने। मेरा सवाल ये है, पिछली गुफ्तगू काट दो, अगली बात के साथ मैं जोड़ नहीं रहा। पिछली गुफ्तगू अगली से जोड़ नहीं रहा, मैंने काट दी। समझने के लिए मिसाल दी, बात खत्म हो गई। सवाल कर लेना, जिस दिन हजरत सैयदना उस्मान गनी शहीद हुए, इमाम हसन और हुसैन कहां थे? मेरा सवाल है, इमाम हसन और हुसैन कहां थे? ਇਹਦਾ मतलब है कि मौला अली उन्होंने हक ते मनदे सन। जवान जवान तवज्जो करो, जवान तवज्जो करो, जवान। बुजुर्गों की सोहनी नंगी है, बुजुर्गों तादी दे सियाने सहाबा दे दिफा करन रहे ना, इन्हां दी नंगी सोहनी है। तो जवान तवज्जो करो, मेरी गल जरा समझो, मेहरबानी फरमाओ, अपने ज़हन में गल बिठाओ। वो तुहानू अल्लाह दा वास्ता जे, खुदा दा वास्ता जे, हजरत सैयदना मौला अली शेर खुदा करमल्लाहु वजहल करीम, मैं ना तकरीर करा तो कहण जी, मैं कहा यार हजरत अली ने सारे इमाम मन्ने ने, हजरत अबू बकर नू, हजरत उमर नू, हजरत उस्मान नू मन्निया। कहने लगे नहीं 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 मन्निया। मैं कहा गल सुन मेरी, कमो पेश 2 साल हजरत अली ने नमाज़ां कित्थे पढ़ियां? हजरत अबू बकर सिद्दीक दे पिछे, इंज ही है। अच्छा, फिर मैं कहा जी वो 2 साल वो पाला, 2 साल। फिर हजरत उमर पाक का जमाना कितना जी? 10.5 साल, 12.5 साल हो गए। ये हजरत अली ने नमाज़ां कित्थे पढ़ियां? हजरत उमर पिछे। मैं क्या फिर बाकी जड़े वो 5 साल तक, 5 साल तक हजरत उस्मान गनी दे पिछे पढ़ियां। तेरे महल्ले का इमाम 500 रुपया खा जाए तो दे पिछे नमाज ना पढ़े, ते अली पूरा बाग, अली ने नमाज पढ़ी हजरत अबू बकर दे पिछे, ते नाले तू कहना अबू बकर बाग खा गए, बाग खान वाले पिछे अली ने नमाज किंज पढ़ी? हुण अगे चस लैनी है, चस लैनी है। मैं किसी ते किसी का नाम नहीं लैन दिया, तेनू तकलीफ है तो अल्लाह तेरी तकलीफ च इजाफा फरमाए। मेरी गुजारिश सुन ते मेरी गल समझ। मैं कहा इन्हां नमाज़ां 5 साल मौला अली ने कित्थे पढ़ियां? 5 साल ते न्याणा जवान हो जाता जम के, ते इन्हां नमाज़ां कित्थे पढ़ियां? कहने लगा जी इन्हां दे पिछे ही पढ़ियां। मैं कहा पिछे पढ़ियां ते फिर ये इमाम ठीक होए? कहने लगा नहीं उत्तों उत्तों पढ़ियां। मैं कहा दूर, तेरा अली उत्तों उत्तों पढ़दा, साडा उत्तों भी पढ़दा ते विचों भी पढ़दा। अच्छा, फिर अगे छाल मारदा तू, मैं वापस आवां थोड़ी जी गल रबीउल अव्वल शरीफ की करिए। ये बजुर्गों का जड़ा ना जी वो गल तो गल निकलती, तो इन्होंने डिग्री किन्ने दी है? अल्लाह ने, पाक होने दी। सानू ईमान भी उंज दा ही चाहिए जिंज दा इन्हां दा ईमान। ये कुरान है। अच्छा, तेरी जिंदगी का अहम तरीन दिन केड़ा? अपने दुनियावी लिहाज, दुनियावी लिहाज नाल बच्चे बैठे जवान जिन्हां दे विआह हो गए ने, नवे नवे या कोई 2-4 साल होए ने, 5 साल, जदों तुहानू तुहाडी एनीवर्सरी भुल जाती है, घर थोड़ा थोड़ा रौला पैंदा है कि नहीं है? तो भुलदी भी नहीं बंदियां नूं। अच्छा, फिर जदों तुहानू तुहाडी सालगिरह भुल जाए तो भुल जाए, बेगम दी भुल जाए तो फिर वो कह देंदी मैनू तो सच्चा प्यार मिलिया ही नहीं। इंज ही है ना जी। तुसी पैदा होवो तो तुहाडी जिंदगी का अहम तरीन दिन है, तुहाडी बेगम पैदा होए तो जिंदगी का अहम तरीन दिन है। मेरी गल समझ नहीं है। वो कोई मियाँ बीवी आपस में लड़े ना, तो वो बीवी कह रही उन्होंने जा इन्हों पागलखाने छड्या, मेरी जान छुड़ा, कहना पाओ कपड़े तो नान के छड्ड आवां। ठीक है, गल मेरी समझ नहीं, मेहरबानी फरमा के तुसी। जिंदगी का अहम तरीन दिन केड़ा जिदण तुसी पैदा होए या तुहाडे वालिद साहब पैदा होए, इंज ही है ना जी। या फिर मतलब शादी का सालगिरह, यानी उस सालगिरह होनी है ना। कुरान कह दिया, मैं सामने खोलिया,
ٹھیک ہے جی، بسم اللہ الرحمن الرحیم، یہی آیت میں نے پڑھی ہے، وَذَكِّرْهُمْ بِأَيَّامِ اللَّهِ، فرمایا ان کو خدا کے دن یاد کرواؤ۔ ایمانداری نال دسیو خدا دے دناں وچوں ساریاں تو وڈا دن کیڑا ہو سکدا؟ تسی کوئی بھی مان لو، کوئی بھی، میں تینوں یہ نہیں کہنے بھی ذہن فی الحال سنی رکھ کے تے کڈو، حج والا دن کڈ لو گے، حج والا کڈ لو گے، حج والا کڈ لو گے، حج کدے صدقے ملیا؟ تسی کڈ لو گے وڈی عید والا دن، تے وڈی عید والا دن کنے دیتا؟ آقا علیہ السلام۔ تسی کڈ لو گے نکی عید والا دن، کنے دیتا؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم۔ انجی ہے جی، تسی کیڑا دن کڈو گے؟ میری ویسے سمجھ نہیں ہے، تسی جو کوئی بھی کڈ لو، تسی کہو گے جدن قرآن اتریا تے کدے تے اتریا؟ تسی کہو گے جی لیلۃ القدر، تے لیلۃ القدر دسی کنے کدے صدقے ملی؟ اور قرآن کہہ رہا وَذَكِّرْهُمْ بِأَيَّامِ اللَّهِ، انہیں اللہ کے دن یاد کراؤ۔ آپ مجھے کوئی دن بتائیں کہیں جس دن کعبہ بنا صدقہ مصطفیٰ کا بنا۔ قرآن ہے کہ اے حبیب جدھر آپ کا دل کرتا ادھر منہ پھیر لیں، قرآن ہے نا، ہے نا۔ آپ کہیں گے نہیں جی لیلۃ القدر، تو میں کہوں گا آقا کے صدقے۔ آپ کہیں گے حج، میں کہوں گا آقا کے صدقے۔ قرآن سے ثابت ہے۔ میں سارا نہیں، وہ خطیبانہ انداز میں نہیں تفصیل کر رہا اس کی، کیونکہ میں آپ کو 15 منٹ پہلے لے گیا ہوں دوسرے موضوع پہ، میں ذرا جلدی کرنا چاہ رہا ہوں۔ کوئی دن نکالو، خدا کے دن انہیں یاد کرواؤ۔ میں کہا مولوی صاحب بتاؤ خدا کے دن کون سے ہیں؟ حج کا دن مصطفیٰ کریم کا صدقہ، لیلۃ القدر کریم مصطفیٰ کا صدقہ، یوم عرفہ پیارے مصطفیٰ کا صدقہ، مزدلفہ پیارے مصطفیٰ کا صدقہ۔ آپ کہیں گے بڑی عید، میں کہوں گا پیارے مصطفیٰ کریم کا صدقہ۔ آپ کہیں گے چھوٹی عید، میں کہوں گا پیارے مصطفیٰ کا صدقہ۔ آپ کہیں گے جس دن میں پیدا ہوا، میں کہوں گا پیارے مصطفیٰ کا صدقہ۔ آپ کہیں گے جس دن میرے والد پیدا ہوئے، پیارے مصطفیٰ کا صدقہ۔ قرآن میں نے پڑھا ہے، بریلی کے بابے کا فتاوی رضویہ ہے۔ میں کسی مقصد کے تحت لے کے آیا ہوں۔ کسی نے سوال کیتا کہ جیڑا بندہ میلاد النبی ثابت کر دے، سوال کیتا جیڑا بندہ میلاد النبی، سب میں خلاصہ پڑھنے ہیں، اس کو ہم 10 روپے انعام دیں گے۔ آج دے زمانے دے بڑے پیسے بن دینا، بڑے پیسے بن دینا، 10 روپے انعام دیں گے۔ ایک تھے میاں فیروز جین صاحب، انہوں نے کہا یہ انعام کم ہے، اس مسئلے کا فیصلہ ہو جانا چاہیے، لہذا جو بندہ مروجہ مولود یعنی میلاد کا ثبوت قرآن حدیث یا فقہ میں سے دے، ہم اس کو 100 روپیہ انعام دیں گے۔ آج کا 1,00,000 روپیہ کر لو، ہم اس کو 1,00,000 روپیہ انعام، 100 لکھا فتاوی رضویہ شریف میں، یہ 29ویں جلد ہے، ہم 100 روپیہ اسے انعام دیں گے۔ اور اس نے آگے کہا واضح رہے ایچ بیچ کا کام نہیں ہے۔ ایچ بیچ کنوں کہتے ہیں؟ دھوکا فراڈ نہیں کرنا، دھوکا فراڈ نہیں کرنا، صرف حوالہ کتاب اور عبارت لکھ دیں۔ میں اپنے انداز نہ پڑھنے ہاں، بچے لفظ تھوڑے مشکل ہیں، جس میں لکھا ہو کہ ربیع الاول کے مہینے میں مجلس میلاد مصطفیٰ، مجلس مولود لکھا، یہ کرنا ثواب کا کام ہے، ہماری طرف سے اجازت ہے۔ دین کے اماموں میں سے کسی کا قول دکھا دیں جو کسی مستند کتاب میں لکھا ہو، اتنا بھی نہ ہو تو پھر بے ثبوت یہ جھوٹی باتیں نہ کریں، ورنہ خدا کے سامنے آپ کو جواب دینا پڑے گا۔ ایک بندے نے سوال کیا، بندے کا نام ہی لکھیا ہوتا ہے، اہل حدیث ہی ہو بندہ۔ اعلیٰ حضرت نے فرمایا سوال کرنے والے کو 200 روپیہ انعام۔ کتنی لکھا جی؟ وہابیہ کو 200 روپیہ۔ میں سپیکر تو پرا ہو گیا نا، بھائی بڑا خطرناک بیٹھا نا سامنے۔ اچھا جی 200 روپیہ انعام، کتنا جی؟ 200 روپیہ انعام۔ آپ آگے جواب دینے لگے حامدن و مصلیہ، حامدن و مصلیہ۔ آپ نے فرمایا اللہ تعالیٰ فرماتا پہلی دلیل وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ۔ اسی کہندے جے بریلویاں نو قرآن نہیں آندا، آ ادھر
वम्मा बिनिअमति रब्बिका फहद्दिस, अपने रब की नेमत का खूब चर्चा करो। बोलो ना सुभान अल्लाह। आगे फरमाने लगे, ऐ सवाल करने वाला क्यों ही लिखे जी, अगर वापिया सबूत दे दे, मैं कटी जाना बिचों जी, अगर सवाल करने वाला सबूत दे दे कि नबी पाक की विलादत नेमत नहीं है, मुझे सबूत दे के बता दे कि आका का आना नेमत नहीं है, इस एक सवाल पर मैं उसे 40 रुपए इनाम दे दूंगा। नबी पाक का होना नेमत नहीं है, क्या आना नहीं है, एक बार इधर लगे पता क्या है, एक बार लिख के क्या उच्ची सारी किते बसीते मिंबर ते बह के नबी का होना नेमत नहीं, तेन तेरे नमाजियां लित्र मारने, तेरे अपने फिरके वाले मारना, उन्हें कहना केड़ा जालम आ गया, तेरा तो ईमान ही थले चला गया किते, जिथे तेरी दाढ़ी जान रही गिट्टियां तक, तेरा तो ईमान ही उत्थे चला गया जालमा। आगे आपने फरमाया दूसरी दलील, 40 रुपये हो गए जी। दूसरी दलील फरमाया, अगर दूसरी दलील अल्लाह ताला फरमाता है वज़क्किरहुम बिअय्यामिल्लाह, इन्हें अल्लाह के दिन याद दिलाओ, ये बंदा मुझे बताए क्या नबी पाक की विलादत का दिन अल्लाह के यहां अजमत वाला नहीं है? अजमत वाला नहीं है? फरमाया या उस दिन मिलाद मनाना खुदा के दिन को याद करवाना नहीं है? ਇਹਦਾ जवाब दे दे तेन 40 रुपये होर इनाम। किन्ने हो गए? 80। तेरे 80 पूरे हो गए जी, कोड़े 80 बनते हैं ना। अच्छा जी आगे फरमाया तीसरी दलील, तीसरी दलील और तुसी चस लेनी है। कुल मशहूर आयत, कुल बिफज़लिल्लाहि व बिरहमतिही फबिज़ालिका फलयफ़रहू, तुम फरमाओ जब खुदा का फजल आए, उसकी रहमत मिल जाए, मुसलमानों खुशियां मनाओ। जब खुदा का फजल मिले और खुदा की रहमत मिले, वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। 12 रबीउल अव्वल नूं ते नबी पैदा नहीं होए। मैं क्या होए तो है ना? कहने लगा हाँ जी पर 12 नूं नहीं। मैं क्या जिद्दन होए उदन दस, फ्री बयान करन आवांगा। कोई दिन ते कढ़, कहंदा जी 12 नूं ते नबी पाक दा विसाल होया। मैं क्या असीं फेर भी खुशी मनानी, वो काहदे लई? मैं क्या मेरे आका फरमा के गए मेरा आना भी रहमत, मेरा जाना भी रहमत, ते जिद्दन रहमत मिले खुशी मनाओ, जिद्दन रहमत मिले खुशी मनाओ। आना भी रहमत, जाना भी रहमत। मैं थोड़ा सा वो अगले पढ़ने 80 रुपये तो बाद अगे भी पूरे करना। सपारा जे 16वां, सपारा केड़ा जी? 16वां। मेहरबानी फरमा के गल समझो जी जरा छेती छेती। चंगा किया जेडे बच्चे ने कुरान रखा, 16 लैन वाला रखा। सपारा भी केड़ा जी? 16वां। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। हजरत सय्यदुना ईसा अला नबीना अलैहिस्सलाम का कौल कुरान में मौजूद है। वजअलनी क़ाल इन्नी अब्दुल्लाह, पहले दिन उन्होंने कहा कि मैं अल्लाह का बंदा हूँ। आतानियल किताब, अल्लाह ने मुझे किताब दे दी है। माजी है, 40 साल वाला फलसफा भी लपेट के अपने कोल रख ला। ये मौजू से हट जाऊंगा मैं। अल्लाह ने मुझे किताब दे दी है। वजअलनी, जाला, जाला माजी है, जाला फेल नून विकाया याजमीर इसका मफूले भी, जाला फेल हुआ ज़मीर इसका फ़ाइल, नून विकाया याजमीर मफूले भी। फेल अपने फ़ाइल मफूले भी से मिलकर जुमला फेल गया। और खबरिया, अल्लाह ने मुझे किताब दे दी है, दे देती है। माजी किताब दे दी और मुझे नबी भी बना दिया है। 40 साल च ऐलान होंदा, 40 साल च ऐलान होंदा, नबी बनता नहीं। हाँ नबी बनता नहीं, 40 साल च ऐलान होंदा। मुझे नबी भी बना दिया। वजालानी मुबारकन, मैं अपने मतलूबा लफ्ज़ से आ गया। वजालानी मुबारकन ऐनमा कुन्तु,
اللہ نے مجھے برکت والا بنایا، میں جہاں مرضی رہوں. نبی برکت والا، ماں کے بطن پاک میں بھی برکت، زمین پہ تشریف لے آئے تو بھی برکت. حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ آمنہ پاک کے صدفے پاک میں گئے تو برکت، آپ کی گود مقدسہ میں آئے تو برکت، حضرت حلیمہ سعدیہ کے گھر گئے تو برکت، آپ بنو سعد کی بکریوں کو شرف بخش رہے ہیں تو برکت، آپ کو ترازو میں تولا جا رہا تو برکت، آپ واپس آئے تو برکت، آپ نے 40 سال کی عمر میں اعلان نبوت کیا تو برکت، آقا علیہ الصلوۃ والسلام نے جب ہجرت فرمائی راستے میں جا رہے ہیں تو برکت، حضرت سیدنا ابو بکر صدیق دے موڈیاں دے بیٹھے دے برکت، آپ دی گود میں سر رکھیا دے برکت، مولا علی کی گود میں سر رکھ کے سوئے تو برکت، حضرت خدیجہ الکبریٰ کے نکاح میں تشریف لے گئے تو برکت، حضرت عائشہ پاک کی گود میں سر رکھ کے سوئے تو برکت، میرا تیرا نبی جب خانہ کعبہ کا طواف کر رہا ہے تو برکت، کعبے کے اندر نماز پڑھ رہا ہے تو برکت، احد میں جائے تو برکت، خندق میں اترے تو برکت، حضرت جابر بن عبداللہ کے گھر دعوت پہ جائے تو برکت، میرا تیرا نبی حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جب غزوہ حنین لڑنے کے لیے گئے تو برکت، اس سے پہلے فتح مکہ کیا تو برکت، کعبے کی چابیاں حضرت عثمان بن ابی طلحہ سے لی تو برکت، واپس دی تو برکت، واپس آئے مدینہ پاک میں مصلی امامت پر کھڑے ہوئے تو برکت، واپسی جاتے ہوئے، جملہ بڑا خاص ہے سارے انہوں سمجھ نہیں ہونا، واپسی جاتے ہوئے 203 کلومیٹر دور مکے سے، کیا سمجھ نہیں ہونی بہت سارے بندیاں سمجھ نہیں ہونی، پر میں گل کر چلا کسی موضوع تے آ کے میں کلیئر کراں گا. جب آقا علیہ الصلوۃ والسلام آخری حج کرنے کے بعد مکے سے 203 کلومیٹر دور غدیر خم کے مقام پر، کتنا جی 203 کلومیٹر، میرے تے یقین نہیں، حضرت علامہ مولانا مفتی گوگل کڈو 203 کلومیٹر دور جا کر مولا علی شیر خدا کا ہاتھ پکڑ کر فرمایا، جس جس کا میں مولا اس کا علی والا، میرے آقا تب بھی برکت، میرے آقا تب بھی برکت. 203 کلومیٹر تو زور دینا تو تیرے میں پرخچے نہ اڑا دیتے تھے گل کری. 1.25 لاکھ صحابہ کا مجمع، میں کہا جی 1.25 لاکھ دا تے میدان عرفات وچ سی، 203 کلومیٹر دور کتھوں آ گیا؟ 203 کلومیٹر نویں گل ہے، کوڑی گولی ہے، ہضم تے اوکھی ہونی ہے، کوڑی گولی ہے، ہضم تے اوکھی ہونی. 203 کلومیٹر دور تیرے کول مفتی صاحب ہاتھ چ نے، پوچھ اس سے میپ سے 300 جے تیریاں اپنیاں کتاباں چ 1.25 لاکھ نکل آئے تے میں ساری زندگی ممبر تے نہیں بہندا، تیریاں اپنیاں چ نکل آئے، اپنیاں ساڈیاں چھڑ دے، تیریاں اپنیاں چ بھی 10,000 ہے، تیریاں اپنیاں چ بھی کنا 10,000 ہے، زیادہ تو زیادہ کنا جی، زیادہ تو زیادہ مستند کتاباں. آقا وہاں بھی برکت، اسی کہنے ہیں 1.25 لاکھ صحابہ تو 1.25 لاکھ ہیں، فرشتے ملائکہ حور و غلما سب کے جھرمٹ میں بھی یہی ہے، جس جس کا میرا مصطفیٰ مولا اس کا علی مولا.
ساڈا تے یقین ہے، ساڈا تے یقین ہے، پر گل سیدھی کر، گل سیدھی کرنا، جھوٹ نہیں بولی دے ہوندے، جھوٹاں دا فائدہ کوئی نہیں۔ اچھا جی، برکت تھے آقا وہاں؟ آقا واپس گئے، برکت، جا کے مسجد نبوی میں امامت کروائی تو برکت، پیچھے صحابہ نماز پڑھ رہے ہیں تو برکت۔ آقا علیہ الصلوۃ والسلام نے صحابہ کرام سے فرمایا، حضرت پاک اما عائشہ صدیقہ طیبہ طاہرہ آپ سے فرمایا، جڑا ماں نو نہ مننے او دا بھی پھٹے منہ۔ آپ نے اما جان سے، ہماری اما جان سے فرمایا، اے عائشہ ابو بکر سے کہو مصلی پہ کھڑے ہوں، جماعت کروائیں۔ انہوں نے کہا حضور دل نرم ہے ان کا، روئیں گے۔ فرمایا نا عائشہ ابو بکر سے ہی کہو، حضور عمر سے نہ کہہ دوں۔ فرمایا خدا مصطفیٰ اور لوگ ابو بکر کے علاوہ کسی اور پر راضی نہیں ہوں گے۔ فلانے بندے نے شعر لکھیا، میں کہا سنبھال لا، ساڈے کول حدیث ہے۔ فلانے پیر صاحب نے لکھیا، میں کہا پیر بھی مبارک تے شعر بھی مبارک، رسول اللہ کا فرمان ہے۔ وہ کہندے داتا صاحب دے، اس باری تے خیر بہت سونا عرس ہویا، داتا صاحب دے مزار تے اوتے فلانے کو تقریر کرواؤ، فلانے کو کرواؤ، فلانے کو کرواؤ۔ میں کہا داتا صاحب نے سانو کیڑا یتیم چھڈیا؟ کشف المحجوب کتاب ہے، جدا عقیدہ او دے والا ہے، او دے کو تقریر کروا لو۔ تقریر ہے، تو بابے دی کتاب نہ مننے تے انج اوتھے ماما بنے سٹیج تے چڑھ کے، انج تے نہیں ہونی، تیری ہر شے دی لاپا ہو جانی ہے۔ گل سمجھ آئی کہ نہیں آئی؟ آقا علیہ السلام وہاں بھی برکت، حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کے حجرے میں میرے آقا دنیا سے پردہ فرما رہے ہیں، وہاں بھی برکت، وہاں روزہ بن گیا، وہاں بھی برکت۔ قبر انور اٹھا کسی مولوی کی کتاب بھی، اس کے علاوہ فتویٰ نکلے جو چور کی سزا میری سزا، کائنات کے اندر افضل ترین جگہ زمین، عرش، کرسی، لوح قلم، جنت، ملائکہ، ہر کائنات کے ذرے ذرے سے افضل جگہ وہ ہے جہاں آج میرے مصطفیٰ کا جسم لگا ہے۔ قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا، انہیں کہو جب خدا کی رحمت ملے تو خوشی مناؤ۔ آقا ایتھے بھی رحمت، آقا اوتھے بھی رحمت، انجی ہے۔ ہن سوال میرا اے ہے جدو رحمت ملے تو خوشی منائی دی ہے، تسی فیصلہ آپ ہی کر لینا۔ جدو خوشی منائیے تے لیٹاں بجا کے منہ ونگے کر کے جی میں پیو مریا ہوندا تے پیڑے حال تے غصے دے وچ تے بری حالت تے چبیسیاں چڑھا کے منہ نوں تے پیڑے حال، وہ خوشی ہے؟ یا لیٹاں لا کے مٹھائیاں ونڈ کے، ٹھیک ہے، لوکاں نوں مبارکباداں دے کے نعرے مار کے؟ فیصلہ تو کرنا ہے، میں تیرا نام نہیں لیا، تیرے تے فٹ ہوئی جائے تے وکری گل۔ کہندے جی سانو شیطان کہندے نے، میں کہا او کیویں؟ کہندے نثار تیری چہل پہل پہ ہزاروں عید ربیع الاول، سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشی، سانو شیطان کہندے نے۔ میں کہا لے تو مینشن کر کے دس دیتا سانو بھی تو خوشی نہیں منا رہا، کلیئر کر دیتا، سانو پتہ نہیں سی، اسی کہندے پتہ نہیں ابلیس کیڑا ہے، وہ پتہ لگ گیا بھی تو ہی ہے بھائی۔ سانو کہندا جی ابلیس، کہندے جی ابلیس۔ میں کہا تینوں ابلیس، اسی کدوں کہ اسی کہتے ابلیس خوشی نہیں مناندا۔ آقا کی آمد رحمت ہے یا نہیں؟ ہے نا؟ تو پھر رحمت ایسی خوشی منان دے، تینوں کی تکلیف؟ اچھا جی، کتنا آپ نے فرمایا اگر اس کا جواب دے دیں تو 40 روپے اور انعام دوں گا۔ 40 تے 40 تے 40 120۔ پھر آگے آپ نے فرمایا سنو، وما آتاکم الرسول فخذوا وما نہاکم عنہ فانتہوا۔ توجہ کرنی، توجہ ہے۔ ایک میں مسئلہ ہی حل کرنے لگا، مسئلہ پکا ہی حل ہو جائے۔ کوئی حدیث چ نہیں آیا، قرآن چ نہیں آیا، حدیث چ نہیں آیا، قرآن چ نہیں آیا۔ میں کہا قرآن کہہ رہا، حضرت نے لکھا جو تمہیں رسول دیں وہ لے لو، جس سے وہ منع کریں اس سے باز رہو، قرآن سے۔ آپ نے کہا اگر سوال کرنے والا مجھے قرآن مجید یا حدیث میں کہیں بھی مجلس میلاد مبارک کو منع کرنا دکھا دے تو میں 40 روپے اور انعام دے دوں گا۔
आला हजरत ने नहीं लिखा, चूंकि एक खूबसूरत गल लिखी, आयत पढ़ते हैं एक नाल इस इहदे नाल, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, सिपारा जे 8वां, सिपारा जे 8वां, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, देखो आयत भी वही निकली, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, कुल ला अजिदु फीमा ऊहिया इलैया मुहर्रमन अला ताइमिन यतअमुहु इल्ला अन यकून मैततन औ दमम मस्फूहन औ लहम खिंजीर फइन्नहु रिजसुन औ फिस्कन उहिल्ला लिगैरिल्लाहि बिह। अल्लाह पाक ने फरमाया, हबीबी ने कहो, मैं किताब में वो हराम नहीं पाता जो तुम कह रहे हो कि वो ये चीज़ हराम है, ये चीज़ हराम है, ये चीज़ हराम है खाने वाले पर। हाँ, अगर मुर्दार हो, बहता हुआ खून हो या खिंजीर का गोश्त हो तो ये नापाक है, गंदगी है, या गैरुल्लाह के नाम पर ज़िबा किया जाए तो ये क्या है, गंदगी है। अच्छा, ये चीज़ें बता दी भी ये हराम है, ये हराम है, ये हराम है। कुरान के अंदर आका अलैहिस्सलाम ने लोगों ने कहा कि ये हराम है, ये हराम है, ये हराम है, ये हराम है, ये हराम है। लोगों ने कहा, आका अलैहिस्सलाम को अल्लाह ने कहा, हबीब इन्हें कह दो कि जो तुम कह रहे हो ना भी ये भी हराम है, ये भी हराम है, ये मुझे कुरान में नहीं मिला, ये मुझे, इसका मतलब है हराम के लिए कुरान में आए या मुस्तफ़ा करीम के फरमान में आए। आ मसीते बैठे हैं, तेनू 100 साल का टाइम ही, तेनू 4, 5, 700 साल का टाइम ही, एक आयत विखा मिलाद मना है। कोई तो आयत होएगी ना, कुल्लु बिदअतिन, अपना कुल्लु बिदअतिन दलाला, हर बिदत जो है वो गुमराही है, हर बिदत जो है वो गुमराही है, हर बिदत जो है वो गुमराही, जड़ा नवा काम आ जाए गुमराही है। मैं कहा मौलवी साहब नवा च काम केड़ा जड़ा नबी दे जमाने च ना होए वो गुमराही है। मैं कहा कुरान तो जबरा जरा नबी दे जमाने सन, कहने लगा नहीं, तो मैं कहा फिर एक ही कहेगा, कुरान किताबी शक्ल में नबी के जमाने में जमा था नहीं था। मैं कहा फिर क्या कहेगा, ये मस्जिद का मेहराब नबी के जमाने में नहीं, मस्जिद का मीनार नबी के जमाने में नहीं था, 20 तरावियों की जमात नबी के जमाने में नहीं थी, 6 कलमे नबी के जमाने में नहीं थे, बुखारी की किताब नबी के जमाने में नहीं है, मुस्लिम नबी के जमाने में नहीं है, सियासत्ता पूरी नबी के जमाने में नहीं, खत्म बुखारी नबी के जमाने में नहीं, तेरे तकरीर जलसे जुलूस नबी के जमाने में नहीं, तू नबी दे जुलूस से मिलाद नू मना कहे ते आप जनानियां दे जुलूस कटे। नबी के जमाने में ये नहीं थे, ये किਵੇਂ जायज हो गए। मौलवी लाल पीला हो गया। मैं क्या मौलवी साहब आई या करना वाली, कहने लगाओ केड़ी, मैं क्या जेड़ी शाह नबी दे जमाने ना होए बिदत, बिदत ने तो जग जाना, कहने लगा हाँ जी। मैं क्या सोने अपना अपा कर ला, तू भी नबी दे जमाने नहीं, अपना भी अपा कर ला, कोई बंदोबस्त कर ला, तेरी भी बारों बार बाईपास थानी बस लंघ जानी है। जेड़ी शायद नबी दे जमाने च नहीं हो तो गई दोज़ख, ते तू भी नहीं सी, तू भी नहीं सी, तो फिर इसका मतलब है कि नबी के जमाने में किसी चीज का ना होना यह दलील है ही नहीं, ये दलील नहीं है। नबी ने किसी चीज से मना फरमाया वो दलील है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने किसी चीज से मना फरमाया वो दलील है। आपको समझ आई बात कि नहीं आई? अच्छा, आला हजरत इमाम अहमद रज़ा खान रहमतुल्लाह तआला अलैह फरमाते हैं कि मुझे दिखा दें मना, 40 रुपए इनाम। कितने हो गए जी? नहीं हूँ 4 बारी 40 हो गए, 160 हो गए। कितने हो गए जी? अगे लिखा होना जरूरी इतला, आला हजरत ने लिखा जरूरी इतला, वाजे रहे ईच बीच का काम नहीं। वही गल, ईच बीच का काम नहीं है, सिर्फ वो आयत या हवाला या हदीस किसी इश्तिहार पे छापते हम खुद ही पढ़ लेंगे। फतावा रज़विया शरीफ ये साढ़े कोल भी है, जी पढ़ लेंगे। अच्छा जी, और बल्कि हमारी तरफ से इजाज़त है चारों इमामों में से या सियासत्ता के 6 मुसन्निफों में से किसी एक इमाम का कौल दिखा दें जो किसी मुस्तनद किताब में हो कि मिलाद मनाना मना है, तो हम ज़रा भी देर नहीं लगाएंगे, वरना जिसने झूठ बोला खुदा के सामने जवाब देगा। अच्छा जी, ये गल कहने तो बाद आपने 200 भी तो पूरा करना है, 40-40 दिते, औकात भी इन्नी सी होती। आपने कहा कि
اس فرقے دا نام لے کے اہل حدیث کی کانفرنسیں، اس میں سیکٹری مقرر کرنا، اس کے بڑے جلسے کرانا، اس حیت قضائیہ پر یعنی یہ جیڑی صورتحال انہاں دی او دے اوتے اخبار چھاپنا، اس کے پہلے پیسے لینا، آئمہ کے رد میں کتابیں لکھنا، مدرسے بنانا، ان میں تنخواہیں دینا، مدرس رکھنا، سماہی ششماہی سالانہ امتحان لینا، پاس ہونے کے نمبر لکھنا، کسی مسئلے کا ثبوت مانگنے پر آگے سے اشتہار چھاپ دینا، اس پر درس کا نصاب معین کرنا، انعام ٹھہرانا، جو آپ نے 100 روپیہ انعام رکھا اس کو اس طریقے سے انعام رکھنا۔ کیا نبی پاک صحابہ تابعین یا 4 اماموں کی کتابوں میں یہ بات موجود ہے؟ اگر ہے ہمیں دکھا دیں، 40 روپے اور انعام ہے۔ 200 ہو گیا پورا جی، 40 روپے اور انعام ہے۔ اجے کہندے بابے شاہی کوئی وہ سمجھ آئی جے کہ نہیں آئی؟ آپ نے فرمایا دکھاؤ تو صحیح۔ سبحان اللہ۔ اچھا جی، پھر آپ نے کہا ثبوت نہ دے سکے تو 40 روپے انعام، اگر وہ دکھا دے تو 40 روپے، ثبوت نہ دے سکے، وہ سوال جو نے لکھیا سی نا، سوال جو لکھیا سی کہ پھر ایسی بے ثبوت بات کو چھوڑنے میں ذرا دیر نہ کریں ورنہ خدا کے سامنے جواب دینا پڑے گا۔ آپ نے کہا اگر نہ دکھا سکیں تو ایسی بے ثبوت اور بےہودہ باتیں چھوڑنے میں ذرا دیر نہ کریں ورنہ خدا کے سامنے جواب دینا پڑے گا۔ وہ سمجھ آئی تھی کہ نہیں آئی؟ میں ایک فتویٰ پڑھیا جی اعلیٰ حضرت دا نا، ایک فتویٰ صرف پڑھیا، اور اگے کسی نے پوچھ لیا بھی آقا علیہ السلام دا میلاد مناندے ہیں جی تو اسی کھڑے ہو کے سلام پڑھی دا یہ جائز ہے؟ آپ نے فرمایا، پھر وہ آیتاں لکھی ہیں قل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا، جے کو خوشی مناندے ہیں کھلو پیندا تینوں پیڑ کیڑی ہے؟ آگے پھر آیت لکھتے لکھتے آیتیں فرمایا اگلی آیت جڑی میں پیچھے نہیں پڑھی، ساری آیتاں پہلیاں نے، ایک آیت اور فرمایا انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ، اے نبی بے شک ہم نے آپ کو حاضر ناظر بنا کر بھیجا، خوشخبری دینے والا بنا کر بھیجا، ڈر سنانے والا بنا کر بھیجا، تاکہ اے لوگو تم اللہ اور اس کے رسول پر ایمان لاؤ اور رسول کی تعظیم اور توقیر کرو۔ اگر کوئی بندہ نبی کی تعظیم میں کھڑا ہو جائے، ظالم تجھے کیا تکلیف ہے؟ اگے پھر آپ نے فالذین آمنوا بہ وعزروہ ونصروہ واتبعوا النور الذی انزل معہ اولئک ھم المفلحون۔ تو جو لوگ آقا پر ایمان لائیں اور آقا علیہ السلام کی تعظیم کریں اور آپ کی مدد کریں اور اس نور کی پیروی کریں جو آقا علیہ السلام کے ساتھ اترا، یہی لوگ کامیاب ہیں۔ اگلی آیت پڑھتے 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 یہاں تک آ گیا ہوں میں، اللہ پاک نے، بلکہ اعلیٰ حضرت نے جو آگے لکھا نا، آپ نے کہا ان سے پوچھو، یہ پورا 2 صفحے لکھے ہیں، میں خلاصہ پڑھنے لگا ہوں، ان سے پوچھو کہ نبی کے میلاد میں جو بندہ کھڑا ہو جائے کیا نبی پاک کی عزت نہیں؟ جدو تیاڈے ابو جی کمرے چاہتے ہیں یا تیاڈے استاد جی کمرے چاہتے ہیں، سر آتے ہیں میتھ والے، بایو والے، کیمسٹری والے، فزکس والے، کھڑے ہو کے نہیں کہتے سر جی السلام علیکم، ہے نا؟ کہتے ہیں نا بیٹے، کہتے ہیں تو اپنے استاد کی عزت کرو، آمنہ گلال کی نہ کرو۔ ہاں جی، سٹینڈ اپ وہ منیٹر کہنا ہوتا، سٹینڈ اپ کیویں کہندے ہیں انگلش چ؟ کلاس سٹینڈ اپ، تو وہ کھڑوئیے تو عزت ہے۔ کہنے لگے جی وہ نماز اسی پڑھتے ہیں وہ جڑی نبی دے زمانے ثابت سی، میں کہ انج ہی ہوئے گا، کنے لکھی یہ نماز؟ کہندے امام بخاری نے۔ میں کہا امام بخاری تے نبی پاک دے وچ 200 سال دا فاصلہ ہے، پیدا ہونے چ بخاری لکھن چ نہیں، پیدا ہونے چ کنا فاصلہ ہے؟ 200 سال دا فاصلہ ہے۔ تو میں کہا میری گل سن، ایک بندے نے سن کے لکھی ہے وہ بہتی پکی ہے، ایک بندے نے ویکھ کے لکھی ہے۔ کہنے لگا کی مطلب؟ میں کہا نہ تو ساڈی مننا، ایدی مننا، او دی مننا، او دی من، کسے دی نہ من، اپنی تاریخ دی کتاباں کڑھ لائے، وہ دے وچ لکھیا تینوں ملے گا کہ حضرت سیدنا امام اعظم رضی اللہ تعالی عنہ سراج الامہ
آپ فرماتے ہیں کہ میں نے مسجد نبوی کے اندر حضرت انس بن مالک کو خود نماز پڑھتے ہوئے دیکھا. تو حضرت انس بن مالک نے کتنے سال آقا دی بارگاہ کی خدمت کی تھی؟ 10 سال. 10 سال جنہیں نماز سیکھی نا انہاں کو امام اعظم نے ویکھ کے سیکھی، پھر انہاں والی پڑھی ہے، پھر انہاں والی پڑھی ہے نا. اس لیے مہربانی فرما کے آپ ہمارے پاس تشریف لے آئیں، آپ ہمارے پاس تشریف لے آئیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے زمانے دے وچ نا انج میلاد نہیں سی منایا گیا. میں کہ پھر کنج منایا گیا؟ کہ یہ طریقہ نہیں سی ہے، وہ تو لائٹاں نہیں سی. میں کہ بجلی کوئی نہیں سی یار، بجلی کوئی نہیں سی. نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے زمانے چینج نہیں سی ہوندا. میں کہ پیر والے دن روزہ تے رکھدے سی، رکھدے سی. نہیں روزہ ہی رکھیا نا، کچھ اور نہیں کیتا. تو میں کہا جی تین کچھ اور بھی بخا دی ہے. پھر کہنے لگا وہ کی بخاؤ گے؟ میں کہا جو ساڈا دل کرے تینوں میلاد دا طریقہ بخا دینے. ایک آقا علیہ السلام نے خود کیتا. کہنے لگا جو کیڑا؟ میں کہا بچہ پیدا ہویا ہی؟ کہنے لگا ہاں جی. میں کہا عقیقہ کیتا ہی؟ کہنے لگا جی کیتا. میں کنی واری؟ کہنے لگا ایک واری. میں کہا 2 باری کرنا سی. کہنے لگا عقیقہ تو 1 باری کری دا. میں کہا 1 باری کیوں؟ کہنا ہوندا ہی 1 باری ہے. میں کہا نبی پاک دا 2 باری ہویا ہے. آپ دے دادا پاک نے بھی کیتا سی نا. آپ دے دادا پاک نے بھی کیتا تے عقیقہ تے ہو گیا. اور آپ دے دادا موحد سن، موحد سن آپ دے دادا. جنتی نے آپ دے دادا موحد نے، جنتی نے. میں کہا انہیں کرتا تے اوکے ہو گیا؟ کہنے لگا جی ہاں جی اوکے ہو گیا. تے میں کہا پھر آقا علیہ السلام دی حدیث سے اقا النبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم بعد النبوہ، اعلان نبوت کے بعد بھی آقا علیہ السلام نے عقیقہ کیا. وہ کیے وہ کہدا کیتا؟ کہنے لگا وہ تو عقیقہ کیتا. میں چل دس عقیقہ ہوندا کی ہے. میں کہا تو عقیقہ کیتا کہدے لئی؟ کہندا منڈا ہویا. تو میں کہا اسی اس لیے کردے ہیں بکرا کہ نبی ہویا. اینڈ کریے گل دا. نکلے گھروں باہر تے گوانڈیاں نے ویکھیا واہ لائٹاں شیٹاں لائیاں تے واہ انہاں ماحول بنایا تے پرونے شرونے آن ڈے دیکھا شیکاں پکیاں. میں خیر ہوئے. کہنے لگے تینوں پتہ نہیں منڈا ہویا؟ میں کہا یار بڑی گل لگا، بڑا وڈا لامہ ہے تینوں پتہ ہی نہیں لگا، تیرے گوانڈ منڈا ہویا. میں کہا اچھا. انہاں دیگاں بھی پکائیاں، لنگر شنگر دا بھی انتظام کیتا، کوئی لائٹاں شیٹاں بھی، کیلے چیلے بھی گڈے. میں کہا یار منڈا ہویا. میں گاہ لنگیا تے گھر سی ہور برادری دا. میں بوہا کھڑکا کے کہا میں کہا تسی نہیں دیگاں پکان ڈے؟ کہنے لگے کیوں؟ میں گوانڈیاں دا منڈا ہویا. میں کہا تسی لائٹاں بھی نہیں لائیاں؟ کہنے لگے کیوں؟ میں گوانڈیاں دا منڈا ہویا. میں کہا کیلے بھی نہیں گڈے؟ کہنے لگے کیوں؟ میں گوانڈیاں دا منڈا ہویا. میں کہا کوئی مٹھائی شٹائی بھی کوئی نہیں؟ کہنے لگے کیوں؟ میں گوانڈیاں دا منڈا. وہ کہندے جی وہ فلانا ڈاکٹر آਉਂدا دماغ دا وہ دوائی لو. میں کیوں؟ کہنے لگے جی دیگاں انہاں ہی پکانیاں جنہاں دا ہویا. جنہ دا اسی خوشی منائی جانے ہیں. تو تسی حوصلہ کرو ذرا، صبر کرو ذرا. ساڈا آیا، ساڈا آیا. ساڈے چہرے ویکھ، ساڈیاں خوشیاں ویکھ تو، ساڈیاں راتاں جاگنیاں ویکھ تو. ساڈا آیا. سانو پتہ سانو بخشوانا اینا ہی ہے. سانو پتہ ساڈا پتا اینا ہی لوانا. ساڈے پلے دے ککھ بھی نہیں ہے. اتھے ہی آواز پینی ہو آ جاؤ میلادیو، آؤ. کس لیے؟ آقا دے آن تے خوشی نہیں جے منائی. اللہ کی نعمت ملی ہے تو خوشی منائی ہے. تے روپیہ دیاں گے تینوں 200 انعام. سانو ایک قائد وکھا دیو جتھے لکھیا میلاد نہیں منائی دا، چھڑ دینے. سانو ایک قائد وکھا دیو، ایک حدیث دکھا دو جس میں لکھا نہیں منانا. تاریخ کا اختلاف آپ کہتے ہیں کہ اعلیٰ حضرت نے لکھا، بلکہ لوگوں کو جھوٹ مار کے سنا دینے بھی اعلیٰ حضرت نے 8 ربیع الاول لکھیا. پہلی گل تہاڈے سامنے جے فتاوی رضویہ شریف پورا ربیع الاول کوئی بندہ جھوٹ نہ بولے. آپ نے اعلیٰ حضرت نے فتاوی رضویہ میں فرمایا اہل حساب کے نزدیک 8 ہے، 8 ربیع الاول.
مگر جمہور کا مذہب یہ ہے کہ میرے آقا کی ولادت 12 کو ہوئی تھی. فتاوا رضویہ تیرے سامنے. پر اگلی گل ہے جے تینوں اعلی حضرت دا اگلی لائن وچ لکھیا 12 نظر نہیں آਉਂਦਾ تو 8 نو ہی منا لا. تو 8 نے جو اڑ گیا 8 تیرے کو رولا ساڈا. تو 8 نو جلوس کڈ میں تقریر کراں گا. چل نہیں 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 12 ربیع الاول نو تو کہندے نبی پاک دا وصال ہویا تے تسی سنیاں نو چاہ چڑھے نے نبی پاک دے دنیا تو جان دے. اب پچھلے مہینے تے تسی کہن ڈے سی حسین پاک دا سوگ صرف 3 دن ہی ہوندا. یہ تہاڈا نبی والا سوگ کیڑا جڑا 1450 سال ہو گئے مکن ہی نہیں ڈیا تہاڈا ہیں. آ بندے کولوں پوچھ لو بیچارے کو ساڈے درویش کولوں سوگ نہیں نہ ہوندا. نہیں ہوندا. ویکھیا اس بندے نو بھی پتہ بیچارے سوگ نہیں ہوتا. سوگ ساڈے چلیاں نو بھی پتہ بھی سوگ نہیں ہوتا خوشی ہوتی ہے. کیا ہوتی ہے؟ سارے تو لمبا سوگ ہوتا جدا گھر والا مر جائے 4 مہینے 10 دن تے ساڈا سوگ کوئی نہیں. ساڈا نبی کل بھی زندہ. ساڈا نبی آج بھی میں اینڈ کرن لگا. بالکل اینڈ ہو گیا میری گل دا ٹائم بھی پورا ہو گیا. میں 30 سیکنڈ شاید نہیں دینے. توجہ فرمایا ان اللہ حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء فنبی اللہ حی یرزق. سیاستہ کی حدیث ہے. سیاستہ کی حدیث فرمایا اللہ نے زمین پر حرام کر دیا کہ نبیوں کے جسموں کو کھائے. اللہ کا نبی قبر میں زندہ ہوتا ہے اسے رزق دیا جاتا ہے. میں کہہ جڑا زندہ ہوئے او دا سوگ ہوندا کہ میلاد. آخری ہے چوتھا سپارہ. دوسرے بھی ہے چوتھا پکڑ لیے چھتی چھتی. ویسے میں حافظ قرآن بھی ہیں. میں اس لیے آیت کڑھ لینا تاکہ تھوڑا جا نا بندیاں دے ذہن چ اور پکی ہو جائے نا. بسم اللہ الرحمن الرحیم. ولا تحسبن الذين قتلوا في سبيل الله اموات. ہرگز گمان نہ کرنا جو اللہ کے راہ میں مارے گئے انہیں مردہ. بل احیاء عند ربهم بلکہ وہ زندہ ہیں. میں کہ جڑا اللہ دے راہ چ شہید ہو جائے وہ زندہ ہے. شہید ہوئے جڑا نبی دے دین دی سر بلندی لی لڑے. نبی دے ناں نو بلند کردیاں جڑا لڑدا شہید ہو جائے وہ زندہ ہے. تے جدے ناں نو بلند کردیاں لڑدا زندہ ہے تے وہ ناں آلہ کڈا وڈا زندہ ہوئے گا. زندہ ہوئے گا. فیصلہ تے کرو نا کسے بننے بہ کے کی کرنا جے. ہن میں ٹوٹل قرآن ہی پڑھیا. مجھے لگتا ہے 1 حدیث پڑھی کہ 2 پڑھی. 1 یا 2 پڑھی ہے. باقی میں ٹوٹل قرآن ہی پڑھیا. تہاڈے کسے دے ذہن چ کوئی سوال ہے دے بارے کوئی بندہ ہے تے کرے تاکہ آپ پھر اینڈ کریے. تیرا سوال بعد چ سنا گا. تیرا سوال وڈا ہونا. کوئی تیرا سوال کوئی وڈا ہونا. آپ کر لینے حل. اگے بھی اگلا کوئی سوال اس تو علاوہ. ویری گڈ ہو گیا دا سوال. تسی ڈریا نہ کرو. جدوں کو مولوی 2 نمبری کرے نا 2 نمبری میرا خطاب ختم ہے. کوئی بھی مولوی انہوں اٹھ کے پوچھیا کرو بھی مینوں قرآن چو وکھائے اے منع کتھے. اوکے ہو گیا. تے جڑا کوئی ساڈا مولوی بھی آ کے نا جی تہاڈا ٹائم ضائع کرے تے نعت خاں بھی جدوں کرے تو او دے تے سبحان اللہ نہیں کہیدا کیونکہ یہ کوئی شے ہے ہی نہیں. میری گل سننا جو ایک نعت خاں نے کیتا نا حضور وہ تو نوٹ کادے تے سٹن ڈیا تے او کرن ڈیا. اچھا پھر ایمانداری نال ویسے تے غیر اللہ دی قسم منع تینوں تیرے ماں پیو دا واسطہ جے قسم نہیں دیندا میں. انہاں دیاں 95% نعتاں گانیاں دی طرزاں دے نہیں تے جان کیوں نہیں چھڑاندے انہاں ظالماں کولوں. آ کڈا سوہنا طریقہ 10:30 بجے اینڈ جان چھڑاؤ انہاں ظالماں کولوں. ہے جی فلانا آ گیا جی تے ایدے نال آ گیا جی اودے نال آ گیا جی. ہن تے ایک ناچا ٹاپا گروپ دی سپورٹ وچ کئی مولوی اٹھ پے بیچارے. ٹھیک ہے. جڑا کہندا ہدایت النحو فقہ دی بہت وڈی کتاب ہے. 70,000 اپنا جی 80,000 ساؤنڈ والے دے پیسے وکھرے
تے شہد وکھرا جڑا انہیں انج منہ چ مارنا جی میں کٹے نو مسالہ نہیں دیندے انج انہیں منہ وکھرا معافی منگو تسی علماء نو سنو تینوں پتہ لگے دین دا خدا دی عزت دی قسم جے ایک فتویٰ پڑھیا جے بریلی دے بابے دا بریلی دے بابے دیاں سٹاں انج دیاں بندے داگے کھلوندے نہیں جے سمجھ آئی کہ نہیں آئی آج عہد کریں ہمارا مذہب وہی ہے جو بریلی کے بابے احمد رضا ہمارا عقیدہ نظریہ وہی ہے جڑا ساڈا بھی کوئی مولوی آئی دے نال دو نمبری کرے ساڈا نہیں جے ڈاکو جے ڈاکو لٹیرا جے فراڈیا جے رب کعبہ کی قسم ہے بریلی کا بابا بتا کے گیا ہے وہ کیڑی سڑک ہے جڑی سدھی مدینے لے کے جاتی